اسی کہنے ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان. پڑھ لو ذرا میرے نال مل کے اگر پڑھ سکتے ہو. ان کی پاکی کا خدائے پاک کر. پڑھو ذرا مل کے. دروازہ بھی تیر سن کھول دے, وہ بھی کھول دے جی. پڑھو ذرا مل کے. ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان. آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں, قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. کرو نا ذرا مل کے ذکر اہل بیت. اسی ٹول ٹمکا کر کے ذکر اہل بیت نہیں کرتے, اسی انج ذکر اہل بیت کرنے ہاں. آج بندے مولا علی دا ذکر شرلیاں چلا کے پٹاخے چلا کے ٹول ٹمکے دے ذریعے نال بھی کر دیں. اسی انج نہیں کر دے, تمالا پا کے بھی کر دیں. اسی مسجد وچ بیٹھ کے ادب نال کر دیں. تے ذرا کرو ذکر مولا علی دا ذکر. یہ ذکر اہل بیت مولا علی اہل بیت اندر ہی شامل نے. پڑھو ذرا مل کے. ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان. آیا تطہیر سے ظاہر ہے شان. بے ادب گستاخ فرقوں کو بتا دو اے حسن, کیوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت. یوں بیان کرتے ہیں سنی داستان. نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے چادر اوڑی. چادر دے نیچے حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم نے, اور چادر دے نیچے 5 تن پاک یعنی امام حسن, امام حسین, سیدہ زہرا پاک, مولا علی شیر خدا. حضور بھی چادر دے نیچے. حضور نے اللہ دے قرآن دی شاعر دی تلاوت فرمائی. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. مولا علی چادر دے نیچے, حضرت حسین کریم چادر دے نیچے, مولا علی چادر دے نیچے آئے. آپ دی ساری اولاد اہل بیت دے اندر داخل ہو گئی. چند منٹاں لئی مولا علی چادر دے نیچے آئے تے ساری نسل پاک ہو گئی, ساری اولاد پاک ہو گئی. جڑے چند منٹاں لئی چادر دی چھان تھلے آن, اللہ کریم انہاں دیاں نسلاں پاک کر دیندا اے. تے جڑے ابو بکر تے عمر آج بھی گنبد خضراں دی چھان تھلے ستے پے نے. جڑے آج بھی گنبد خضرا دی چھان تھلے ستے پین, انہاں دی عظمت دا کون اندازہ لا سکدا ہے؟ انہاں دی عظمت اور فضیلت دا کون اندازہ لا سکدا ہے؟ اسی مولا علی دا ذکر کر کے اصحاب ثلاثہ دی توہین نہیں کردے. اے جڑا طریقہ ہے ساڈا اہل سنت دا, اسی حضور دا یوم ولادت منانے ہیں.
باقی بزرگان نے دین دا یوم وصال منانے ہیں، تو اس لئی جو کچھ دوجے سلسلے شروع ہو گیا ہے انہاں تو سانو ذرا احتیاط برتنی چاہیے، اس تاریخ نو قریب مولا علی دا ذکر کر لینا چاہیے، لیکن اہل سنت دا ہمیشہ تو یہی اصول ہے، دستور ہے کہ اسی بزرگاں دے وصال دے دن منانے ہیں اور صرف حضور دی ولادت دا دن منانے ہیں۔ محبت لڑ ذرا کہہ لو سبحان اللہ۔ لیکن یہ بندے بغض صحابہ نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب دا بغض سینے چ رکھ کے مولا علی شیر خدا دا تذکرہ کر دیں۔ 24 سال تو زیادہ دا وقت مولا علی شیر خدا اصحاب ثلاثہ دے پیچھے نمازاں پڑھیاں، حضرت ابو بکر عمر عثمان انہاں ہستیاں دے پیچھے نمازاں پڑھ کے مولا علی شیر خدا نے انہاں ہستیاں دا مقام اور مرتبہ واضح کر دیتا ہے۔ مولا علی نے اپنے پتر دا نام پھر ابو بکر رکھیا، پتر دا نام عمر رکھیا، پتر دا نام عثمان رکھیا۔ آل تشہیدیاں کتاباں گواہ نے اس بات دے اوپر مولا علی نے پتر دا نام ابو بکر عمر عثمان اور حضرت امام حسن نے بھی اصحاب ثلاثہ دیاں ناماں وچوں اپنے پتراں دے نام رکھے۔ امام زین العابدین نے بھی رکھے اپنے باپ حضرت مولا علی دے طریقے دے مطابق مولا علی نے پتر دا نام ابو بکر عمر عثمان رکھ کے قیامت تک آنے والے لوگوں یہ پیغام پیش کیتا ہے کہ ابو بکر عمر عثمان دا ذکر کدی کدی نہیں کرنا۔ کئی بندے کہندے ذکر مولا علی دے اندر صدیق پاک دا ذکر کیوں کر دے ہو، عمر پاک دا ذکر کیوں کر دے ہو، عثمان پاک دا تذکرہ کیوں کر دے ہو؟ مولا علی نے پتر دا نام ابو بکر رکھیا، عمر رکھیا، عثمان رکھ کے امت نو پیغام دیتا ہے انہاں دا ذکر کدی کدی نہیں کرنا۔ پتراں دے نام انہاں دیا نامات رکھ کے ساتھ پتر نو مارنی ہے، آواز پتر نو دینی ہے، یاد نبی دیا یاراں نو کر لینا ہے۔ مولا علی شیر خدا اپنی پتر دا نام ابو بکر عمر عثمان رکھی ہے اور امت نو دسی ہے کہ کدی کدی اعلان دا تذکرہ نہیں کرنا۔ کئی بندے ایتھے بھی ڈنڈی مار دیں، وہ کہندے نے کیڑے چ نہ رکھے، مولا علی نے محبت چ نہیں رکھے، کیڑ دے وچ نہ رکھے۔ حضرت مولا علی شیر خدا بھائی ایڈی کاس کے مار دیتی ہے، تینوں تا جرنل آسم منیر نال بھی بہتا غصہ ہے، کوئی گل نہیں، مسجد ہے، محبت لڑ رکھو سبحان اللہ، محبت لڑ رکھو سبحان اللہ۔ نبی پاک صاحب لالاگ صلی اللہ علیہ وآلہ وسلم رسول خدا دے غلاموں، کئی بندے کہتے ہیں کیڑے چ نہ رکھے، محبت چ نہیں رکھے، کیڑے چ نہ نہیں نہ محبت چ رکھے جاندے نے۔ اگر انہاں دی گل ایک لحاظ نال مانوی لے جائے تے اسی انہاں نوں کہنے ہیں تسی بھی کیڑے چ ایک دے پتر دا نام فرعون رکھ دیو، ابو لہب رکھ دیو، ابو جہل رکھ دیو، نہ کیڑے چ نہیں رکھے جاندے، نہ محبت چ رکھے جاندے۔ اگر یہ بات قوم سمجھ جائے تے ساریاں جھوٹیاں کہانیاں دا پول کھل جائے جڑیاں بنائیاں ہوئیاں کہ سیدہ زہرا پاک نو صدیق پاک نے کھڑیاں رکھیا، عمر پاک نے ماریا، سیدہ زہرا پاک دی اخے شہادت ہوئی، یہ سب من گھڑت گلاں اسی نہیں ایسیاں روایتاں اور باتاں نو ملنے قیامت نہ برپا ہو جائے مدینے دی اندر رسول خدا دی بیٹی نو ماریا جائے اور اتنے جلیل القدر اصحاب دی طرف ایسی روایات نو منسوب کیتا جاندا ہے۔ سانو تے بزرگاں دسیا ہے حضرت عمر ایک دن سیدہ زہرا پاک دے سامنے آئے، آگے عرض کر دیں سیدہ میں اپنی زندگی حضور نو سب تو زیادہ جنہاں نال پیار کر دیاں دیکھیا او تسی سیدہ زہرا۔ سانو تا بزرگاں یہی پیغام دیتا ہے کہ جیدہ پانچ تن لال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں، جیدہ پانچ تن لال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں، جیڑا چاہیے
یار نہیں او جنت دا حق پڑھو ذرا نال مل کے جڑا چاں یاراں دا یار نہیں او جنت دا حق لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ لمے سجدے کر بھاویں تھے تم دشمن یالے رسول دائیں تیرا بیڑا خونا مولا علی شیر خدا دی عظمت شان مقام بلند ہے تو بندے ہمیں کہانیاں بنائیاں ایک پاسوں یہ روایتاں بیان کیتیاں جاندیاں کہ روٹی منگی گئی مولا علی شیر خدا کوڑوں سوال کیتا غلام کمبر نے آگیا جی روٹی مانگ رہا ہے فرمایا دے دے حضور دسترخوان اچ ہے فرمایا گل لمبی ہے فرمایا دسترخوان دے دے حضور اونٹ دے اوپر ہے فرمایا اونٹ ہی دے دے حضور اونٹ اٹھاں دی قطار اچ ہے فرمایا قطار دی مہاری پکڑا دے منگی روٹی ہے مولا علی تو آپ نے اٹھاں دی قطار پکڑا دیتی ہے کس نو جن ایک روٹی منگی سی اٹھاں دی قطار پکڑائے مولا علی دی سخاوت ہے ایک پاسوں کیا جائے سیدہ زہرا پاک ایک باغ دے پیچھے روندیاں رہیاں اے مولا علی دی سخاوت دی توہین ہے اسی تا کہنے ہیں منگے روٹی اٹھاں دی قطار پکڑان والے شوہر دی بیوی ایک باغ دے پیچھے کدی بھی نہیں رو سکدیاں اے سیدہ زہرا دی بھی توہین ہے مولا علی دی سخاوت دی بھی توہین ہے لکھاں باغ فدق سیدہ زہرا پاک دی نالین تو قربان کر دئی ہے عظمت اور شان مقام اور مرتبہ بلند ہے ان ہستیاں جڑیاں اللہ نے شانہ عطا کیتیاں حضرت مولا علی دے نام دا معنی والی طارق جمیل دیوبندی گلدستہ اہل بیت جڑا کیتا ہے کہ جی دی شان بلند ہوئے اچھی شان آڑا ایک بزرگ بیان کر رہے سی تالاب دے کنارے تے بہ کے کہ علی دی شان بڑی اچھی ہے تے بڑی بلند ہے تے ایک خشک بندہ لاگے ہو ننگے خشک بھی تا ہوندے نے جتھے اللہ نے خیر دا ذکر کیتا ہے نال شر دا بھی کیتا ہے بھی پریشان نہیں ہونا تے اے سارا کچھ سلسلہ نال ہی چل رہا خیر ہے تے شر بھی ہے محبت نال ذرا کہو سبحان اللہ تسی سارے چنگے ہو مسجد ہی چاہے ہو محبت نال ذرا کہہ لو سبحان اللہ نبی پاک صاحب لولاک دے داماد دا ذکر کر رہے سی بزرگوں نے کیا مولا علی دی شان بڑی اچھی ہے بڑی بلند ایک خشک بندہ کوڑوں ننگیا نے کیا بابا جی کی بار بار علی دا ذکر شروع کیتا اوڑی کنی شان بلند ہے کنی کچی ہے علی دی شان ذرا داسی دیو لاگے لوٹا پہ ایسی بزرگ کہنے لگے انکار سمجھان لئی بھی انہوں تا سمجھا دیں فرمان لگے بھی تالاب دا سارے دا پانی لوٹے چ بند کر دے وہ کہنے لگا بابا جی سیانے بدے ہو کو عقل والی گل کرو تالاب دا پانی جڑا ہے وہ بھی پلا لوٹے چاہ سکتا ہے فرمان لگے بے وقوفت تینوں ہی سمجھانا چاہنا یہ تالاب دا پانی لوٹے چ نہیں نہ آ سکتا مولا علی دی عظمت بھی تیری عقل دے لوٹے چ نہیں آ سکتی ہے انہاں دی شان بھی بلند ہے کیونکہ رسول خدا فرمایا علی انت اخی فی الدنیا والآخرہ علی تو دنیا اندر بھی میرا بھائی ہے آخرت اندر بھی میرا بھائی ہے کتنی عظمت ہے مولا علی شیر خدا دی رسول خدا ہجرت دی رات اپنی بستر دی اوپر مولا علی شیر خدا نو لٹایا بستر تے لٹایا مولا علی ہجرت کر کے جدوں وادی قباء دے اندر پہنچے آپ دے نالین مبارک رستے دے اندر ٹوٹ گئے سن سفر دی مشقت دی وجہ تو ننگے پیاری وادی قباء دے اندر پہنچے قدمین زخمی سن حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی ان ہستیاں دیاں قربانیاں جنہ دین واسطے تن من دن قربان کیتا ہے میدان عمل دے اندر مولا علی دے بڑے بھائی جعفر بن نبی طالب 10 سال یا 8 سال بڑے سن مولا علی تو وہ بھی شہید ہوئے میدان موتا دے اندر جنگ موتا دے اندر اسلام دی عظمت تو قربان ہوئے مولا علی خود فجر دی نماز دیاں سنتا پڑھ دیاں شہادت دا جام نوش فرمایا داخلی دروازیاں دے اندر سن مسجد کوفہ دے مولا علی دے پتر بھی دین اسلام دی عظمت تو قربان ہوڑ کی عظمت مولا علی دی چند منٹاں دے اندر بیان کراں جنہاں دا خاندان دین اسلام تو قربان ہوئے جنہاں دے ایک پتر نو نبی پاک فرمان حسن میں اپنی سردار
سرداری دے دیتی ہے، دوجے پتر نو حضور فرمان حسین نو میں اپنی شجاعت دے دیتی ہے، دلیری دے دیتی ہے. کتنی عظمت ہے، کتنا مقام ہے مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دا. اسی تا انی گل نہیں کہنی کہ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، مل کے لگاؤ نعرہ علی دا. پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھ لو ذرا میرے نال مل کے، پڑھنا قصیدہ حق دے ولی دا، مل کے لگاؤ نعرہ علی دا. لہرا دا شاغر پیران دا پیرے، لہرا دا شاغر پیران دا پیرے، میں کیا دساں کتنا امیرے، تحتو سراتو عرش اولا تائیں، تحتو سراتو عرش اولا تائیں، سارے دا سارا رقبہ علی دا، ایک یام بالے ایک خاص بالے، جڑا خاص بالے زہرا دلالے، نانے دے دین تو نانے دے دین تو گردن کٹائی، نانے دے دین تو گردن کٹائی، کتنا عظیم ہے کھن بائلی دا، کتنا عظیم ہے کھن بائلی دا. آج بندے رستے جدا کر دیں، کہنے اہل بیت دا رستہ اور اصحاب پیمبر دا رستہ اور، بلکہ راتی میں نے ایک بندے دی کال آئی پیر محل دے علاقے جو کہنا جدو صدیق پاک دی خلافت دا زمانہ آیا، مولا علی مدینہ چھڑ کے کوفے چلے گئے دن، انج دیاں گلاں بھی بندے مشہور کر دل. میں کہا جے گل مان لی جائے کہ عثمان پاک دے دروازے تے حسنین کریمین نو تلواراں دے کے کھڑیاں کرنا والا کون ہے؟ مولا علی مدینہ ہی رہے. حضرت عمر کیا کر دے سن جدوں بھی فیصلہ کرنا مولا علی نو تلاش کریا کر دے سن. یہ گلاں اس بات دی دلیل لے مولا علی مدینے دے اندر رہے، اصحاب پیمبر نال وفاواں کر دے رہے، حضور دی آل نال پیار اور محبت کر دے رہے. آخر رستے جدا جدان آل دا رستہ لے دے، اصحاب دا راہ اور ہے. یہ عقل دے بھینگے بندے جڑے انجنیاں گلاں کر دیں، آلو اصحاب دے رستے جدا کر دیں. راہ کوئی ہے، ایک کوئی رستہ ہے. فرمایا صحابی کن نجوم، میرے صحابہ آسمان دے تاریاں دی مانند نے، میری اہل بیت کشتی نو دی طرح ہے. جدوں سمندراں دریاواں اندر سفر کیتا جاندا ہے، کشتی دے ذریعے نال پار لگیا جاندا ہے، ستاریاں دے ذریعے نال رہنمائی حاصل کیتی جاندی ہے. پر فتن زمان ہے، طرح طرح دے فتنے، کوئی اصحاب پیمبر تے تبرہ کر رہی ہے، کوئی ازواج مطہرات دی عظمت تے بکواس کردا ہے، کوئی حضور دیاں تین دھیاں دی عظمت تے انکار کردا ہے، تین بیٹیاں دی عظمت دا انکار کردا ہے، کوئی والدین رسول دی عظمت دا انکار کردا ہے. کسے کمینے دیاں گلاں وچ نہ جانا جڑا اصحاب تے تبرہ کردا نظر آئے، ازواج مطہرات دی توہین کردا نظر آئے، اہل بیت اطہار تو کسی فرد دی توہین کردا نظر آئے. اے بات ذہن نشین رکھنا، اس ملک پاکستان دے اندر اگر امن چاہندے ہو وہ امن کوئی جماعت پر
برپا کر سکتی ہے جیدہ نا اہل سنت و جماعت ہے، کیونکہ اختلاف ادوں بنتا ہے جدوں کسی مقدس ہستی دی توہین کیتی جائے، ادوں اختلاف برپا ہوندا ہے، انتشار ادوں پھیلدا ہے۔ اسی حضور دے والدین بھی مننے ہاں، ازواج مننے ہاں تے ساریاں مننے ہاں، دھیاں مننے ہاں تے ساریاں مننے ہاں، اصحاب مننے ہاں تے سارے مننے ہاں، اہل بیت بھی پوری مننے ہاں۔ اسی کہنے ہاں اپنی مرضی نہ کر، بندے نو اپنی حیثیت دے مطابق گل کرنی چاہیے۔ جڑیاں ہستیاں دا تعلق رابطہ ضابطہ امام الانبیاء سید الانبیاء نال ہو گیا، انہاں ہستیاں دا احترام کر دیاں، حیا کر دیاں زندگی گزار دیو، ایتھے بھی کامیاب ہو جاؤ گے، اگلے جہان اندر بھی عظمت اور شانہ پا جاؤ گے۔ رستے جدا جدا بندے کر دیں۔ مولانا ابو نور بشیر کوٹری لوہارا والے ایتھے انہاں بڑی سونی مثال لکھی، کہندے کہ وہ بندے پہنگے نقل دے، کہندے ایک نوجوان سی پڑھدا کسی ماسٹر صاحب کول، وہ پہنگا سی، انہوں دو دسدے سی، تے استاد انہوں کہنے لگے اندر وہ شیشہ چوک کے لے گیا، تے اندر گیا تے منہ لٹکا کے باہر آ گیا، انہوں کہا استاد جی اندر دو نے کیڑا لے کے آؤں؟ وہ ہے ایک ہی سی، انہوں دو دسدے۔ ماسٹر صاحب نے غصہ چڑھیا بھی یہ روز روز دا مسئلہ ہے، یہ نہیں سمجھدا بھی انہوں دو دسدے ہے ایک ہی ہے۔ انہوں نے کہا غصے بھی ایک پن دے تے دوجا چک لیا، وہ پہنگا سی انہیں روڑا چکے اندر گیا، ہے ایک ہی سی، انہوں ماریا تے وہ دی نظر چ دو میں ٹوٹ گئے تے منہ لمکا کے باہر آ گیا۔ استاد کہنے لگے لے کے نہیں آیا، کہنے لگا جی وٹا ایک نو ماریا تے ٹوٹ دو میں گئے۔ استاد کہنے لگے بے وقوفا تو پہنگا ہے ایک ہی ہے تینوں دس دے دو سن۔ یہ جی کئی بندے اصحاب اور آل دے رستے جدا کر دیں، انہاں دا راہ ایک ہی ہے۔ حضور جیوں دسیا ہے کہ میری آل کشتی دی طرح ہے تے میرے اصحاب ستاریاں دی طرح ہے، راہ ایک ہی ہے، رستہ ناستیاں دا ایک ہی۔ اللہ کریم نے انہاں نو عظمتاں اور شاناں نال نوازی ہے، مقام عطا کیتا ہے۔ مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی کیڑی کیڑی بات کیتی جائے، آپ دی عبادت آلہ لوگ آپ دے کول آئے، حضرت جی فرات دا پانی چڑھ گیا ہے کتے بن نہ ٹوٹ جان، فرمایا رکو، آپ نے تازہ وضو کیتا، آلہ جبہ پہنے دستار سجائی، 2 رکعت نفل پڑے، آسا مبارک پکڑیا، پھر آپ دے کنارے دے اوپر آگے 1 فٹ تھلے آسا مبارک رکھیا، دریا دے کنارے تے 1 فٹ تھلے آسا رکھیا، فرمایا انک پانی نیواں کر دیے گزارا ہو جائے گا۔ اللہ کہا نہیں جی بن ٹوٹ جان گے، 2 فٹ تھلے آسا رکھیا، فرمایا انک پانی نیواں ہو جائے تے گزارا ہو جائے گا۔ آج کہندے نبی ولی کر کچھ نہیں سکدے، یہ تالاب دا پانی نہیں دریا دا پانی ہے، 3 فٹ تھلے آسا مبارک رکھ کے فرمایا انک نیواں کر دیے گزارا ہو جائے گا۔ اللہ کہا جی ہن بالکل ٹھیک ہے، لکیر کھچ دیتی، فرمایا جاؤ دریا نو دیکھ لو، اس لکیر تو پر پانی نہیں آئے گا۔ تے پہلے آپ نے کی کیتا 2 رکعت نفل پڑھے، نماز پڑھ کے پھر دعا کیتی اللہ دی بارگاہ۔ آج کئی پانگ بوٹی چرس پین والے مولا علی دا نام لیندے کہندے نے بھی ساڈی قائم کیتی ہوئی ہے، ہر ویلے دی ساڈی نماز ہے۔ تو آخر قرآن پڑھن دا حکم نہیں آیا، انہوں نے کدی قرآن پڑھے ہی نہیں، انہوں نے پتہ لگ جائے نہیں تے سب تو نکی صورت چاہیا فصلی لربک وانحر، نماز بھی کر پڑھ تے قربانی بھی کر، ورکاؤ مر راکعین رکوع کرنے والے نہ رکوع کرو، یہ پڑھن دا حکم نہیں تو اور کی ہے؟ آخر پڑھن دا حکم نہیں آیا، قرآن قائم کرن دا حکم ہے۔ انج دیاں گلاں آخر مولویاں دی 5 ویلے ساڈی ہر ویلے، انہوں نے پیتی اینی ہوندی انہوں نے ہوش ہی نہیں ہوندا، اس لیے کہندے ساڈی ہر انج دیاں تو بھی جان چھڑاؤ۔ اے جنہاں اہل سنت نو بدنام کیتا ہے، ٹل پا کے گھنگرو پا کے مولا علی دا نام لیندے، حضور فرمایا علی امام المتقین، علی تو متقین دا امام ہے، امام پرہیزگاراں دے نے، مولا علی بھنگ بوٹی چرس پین والےاں دے امام نہیں نے۔ انج دیاں پیراں تو جان چھڑاؤ جنہاں نے جڑے مریداں دے دوالے رہندے، علماء موجود نے، گل مکان والے پاسے آ رہا ہوں۔ ایک پیر سی انج دا، انہوں پوچھدا کوئی نہیں، 2 نمبر پیر ہے چائنا دے جویں اج کل نکل آئے، اصل پیر جڑے نے وہ قوم نو سیدھی راہ والے پاسے لاندے، ہدایت دا سبق دیندے سیدھی راہ والے پاسے۔ چائنا دے پیر سارے وہ نے جنہاں نے نال 2 نمبر مولوی رکھے ہوئے ہیں، علماء سمجھدے صرف اپنی دکانداریاں لئی محبت لڑ ذرا کہو سبحان اللہ۔ وہ چائنا دا پیر سی تے بے اعتبارہ جہا، چائنا دی شاید اعتبار تو نہیں نہ ہوندا،
وہ اپنے کام لئی نکلا مرید والے پاسے جا کے رہن لگ گیا۔ علامہ سلطانی صاحب مرید سی ماڑا جہا کمزور جہا سی مرید، تو مرید نے ایک دیہڑے دی روٹی پکائی بڑی اوکھی بڑی مشکل دے نال۔ اگلے دیہڑے انہیں ہولی جی پوچھا، انہوں نے کہا پیر جی کوچ کے مقام جانا کہ رہنا ہے؟ انہوں نے کہا بھی کوئی اپنی محنت مزدوری دا بھی سوچیے۔ پیر ویلا سی گھروں باہروں 2 نمبر جی ہو سی، کہنے لگیا نہیں اج بھی مقام ہے، بھی رہنا ہے جانا کوئی نہیں۔ انہیں پھر اوکھیاں سوکھیاں ہو کے روٹی پکائی، تے تیجا دیہڑا آیا مرید نے پھر کہا پیر جی کوچ کے مقام، کہندا نہیں مقام ہے۔ انہیں پھر اوکھی سوکھی پکائی، تو چوتھے دن کہنے لگا پیر جی کوچ کے مقام، کہنے لگا مقام، کہندا لاؤ پیر جی اج پھر میں کوچ کر جانا، تسی رہ لو تے میں اللہ دی سپرد ہولا، تسی ہن رہ لو۔ اس لیے انج دے بھی آ گئے نے نہ تسی جان چھڑاؤ۔ اسی حقیقی پیراں نوں منن والے ہاں جڑے مریداں دیاں جیباں نہیں دیکھدے، انہاں دیاں دلاں تے نگاہ کر کے اللہ دے ذکر نال دلاں نوں آباد کر دیندے۔ خواجہ صاحب نال بھی نسبت ہے، امام جعفر صادق نال بھی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نال بھی اس مہینے نسبت ہے۔ 22 رجب دا حضرت امام جعفر صادق نال کوئی تعلق نہیں۔ علماء تشریف فرمان، اس لیے ذرا کو سانو خیال کرنا چاہیے، اگر 22 نو ختم دلانا ہے تے حضرت امیر معاویہ دے اصال ثواب دا بھی انتظام ہوئے، اور پیچھے جننے بزرگ اس مہینے گزرے، حضرت خواجہ خواجگاہ ہند الولی عطا رسول حضرت سید معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ، آپ دی ولادت بھی اسے مہینے چ، آپ دا وصال بھی اسے مہینے چ۔ سارے بزرگاں دے اصال ثواب دا اہتمام کیتا جائے۔ انہاں چیزاں نو کئی علماء نے اس سے بڑی سختی کیتی ہے، بچنا چاہیے، احتیاط کرنی چاہیے 22 رجب والی تاریخ تے۔ تو اس واسطے یہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ تعلق ہے، آپ کاتب وحی نے، صحابی رسول نے، آپ دی ہمشیرہ حرم نبی دے اندر ہے، رسول اللہ دے صحابی نے۔ غوث پاک بھی کسی صحابی دا مقابلہ کر سکتے تے کوئی مسلی کر سکتا ہے کسی صحابی دا مقابلہ؟ جدو غوث پاک نہیں کر سکتے، داتا صاحب نہیں کر سکتے، کوئی پرلے درجے دا جاہل بندہ صاحب دے متعلق گفتگو کرے، وہ دی صحبت وچ نہ بہ جائے۔ اسی محبت والے لوگ ہاں، پیار والے لوگ ہاں، ساڈے ایہو جیاں گستاخاں نال کوئی واسطہ نہیں۔ اس واسطے زندگی کو مرتبہ ملی ہے، چنگیاں کماں گزارو، محبت گزارو۔ آج کل جڑے حالات نے، ات قدر قوم اخلاقی اعتبار نال نیچے گر چکی ہے۔ میں آج دنے ایک جگہ مامو کانجر دے علاقے خطاب لے گیا، جمعے تو پہلے اتھے جمعہ بھی اسے علاقے پڑھایا، پروگرام بھی سی۔ اور کہا جی چند دن پہلے ایک بندے نے اپنی بیوی دا گلا دبا دیتا، تو جتھے اثر تو بعد تقریر سی، اتھے چند دن پہلے ایک بھتیجے نے اپنے چاچے نو فیر مارے۔ ہن تسی جویں چپ کر کے بیٹھے ہو، تانوں میں نہیں کہنا بھی گھروں لڑ کے آئے ہو، یعنی یہ معاشرے دے حالات نے، یہ بن چکی ہے معاشرے دی حالت ہے اس ٹائم۔ اخلاقی اعتبار نال بالکل معاشرہ نیچے گر چکے ہے۔ سوشل میڈیا نو پڑھو، باپ دا قتل ہے، معصوم بچیاں دا قتل ہے۔ ضلع لودھراں 7 بچیاں نو باپ نے چند دن قبل ذبح کر دی۔ وجہ کی ہے؟ حضور بیوی نو بھی پھر قتل کر دیتا۔ حضور دی تعلیمات تو امت دور ہو گئی۔ مولا علی دا نام ہے، صرف اور نعریاں دی حد تک ہے، دعوے پنگڑے تمالاں، اور مولا علی دی سیرت دا مطالعہ نہیں۔ ایک دشمن خدا نو علماء تا جان دین، گلاں آپ نال نے دشمن خدا نو زمین تے گرایا ہے، بس تلوار مارن ہی لگے سن، انہیں آپ وال تھک سٹ دیتا، اتر کے سائڈ تے کھڑے ہو گئے، کہنے لگا جی حق بندا سی ہن تون لا دیندے۔ فرمایا تیری میری ذاتی جنگ نہیں سی، میں دین لئی لڑ رہا سی، جدو تو میرے حال تھکیا ہے مسئلہ ذات دا ہے، اسی ذات دے بدلے نہیں لیندے، جدوں بھی لڑنے ہاں دین لئی لڑدے ہیں۔ یہ انہاں ہستیاں دا خلق ہے، والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ جڑے غصے نو پی جاندے نے اللہ نو بڑے چنگے لگدے ہیں، رب نو بڑے چنگے۔ معمولیاں گلاں تو غصہ چڑھدا ہے، قتل و غارت ہو جاندی ہے، جیلاں تھانے بھرے پے، بڑے بڑے عالی شان بنگلے اسی دیکھنے ہاں، سفر کردے ویران نظر آندے، پوچھنے ہاں وجہ کیوں؟ نہ کہ بچیاں تو لڑائی ہوئی، ہن بچے بھی در بدر، عورتاں بھی در بدر، آپ مقدمے یا جیلاں دے اندر نے۔ غصے تے قابو نہیں ہے، تے دعویٰ اسی وڈیاں ہستیاں دے نال محبت دا کردے ہاں۔ کرامتاں تو انہاں ہستیاں دی، سانوں انہاں دی سیرت تو فائدہ حاصل کرنا چاہیے۔ انہاں ہستیاں نے جہی زندگی گزاری اسی گزار تا نہیں سکتے، کم از کم اسی انہاں دے نقشے قدم تے چلنے دی کوشش کریے۔ اللہ کریم اس پاک بزم میں حاضری قبول فرمائے۔ علماء دا آنا
اپنی بارگاہ منظور فرمائے، کمی کوتاہی غلطی دوران خطاب اللہ اپنے حبیب دا صدقہ معاف فرمائے۔ علامہ قاری عباس قادری صاحب دی کوششاں کاوشاں آپ حضرات جان دے ہو، ماشاءاللہ اسی محبت نال ماہانہ یہ پروگرام دا سلسلہ چلائی رکھ دیں، جڑے انہاں دے دست و بازو بن دے نے سلسلے اللہ انہاں ساریاں سنگیاں بیلیاں دے رزق وچ برکات دا نزول فرمائے۔ وما علینا